بسم الله الرحمن الرحیم۔ ہن تواڈے سامنے ہر دل عزیز خطیب حضرت مولانا قاری ظہیر اکبر سبحانی صاحب تشریف لیاندے نے تواڈے سامنے جڑا مخصوص اندازاً جڑی تانوں خطاب فرماؤن گے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفی وسلام علی عباده الذین اصطفى۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ من يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا۔ صدق اللہ العظیم۔
حمدہ ثناواں کبریائی بڑائی دے پاک مقدس مطہر معلیٰ کلمے اللہ جل جلالہ دی ذات دے واسطے خاص نے بے شمار لا تعداد انگنت درود و سلام امام الانبیاء حبیب کبریا آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال امام آدم ہادی آدم مرشد آدم قائد اعظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ واصحابہ وسلم دی ذات ببرکات دے واسطے محترم سامعین و حضرات، اللہ پاک دا خاص فضل اور اس دی رحمت اور اس دا احسان ہے کہ اس مالک و مولا نے سانو اپنی بات کرن واسطے سنن واسطے اپنے گھر دے اندر جمع فرمایا ہے۔ یقیناً آج دے اس پرفتن دور دے اندر اللہ رب العزت دی ذات دی خاطر اللہ دی بات دی اور سونے نبی دے بات دی مجلس منعقد کرنا اور پھر اس دا حصہ بننا انتہائی بڑی سعادت دی اور بڑے نصیبے دی بات ہے۔ دعا ہے کہ اللہ پاک ساڈا اپنے گھر دے اندر جمع ہونا قبول فرمائے۔ جنہ احباب نے اس مجلس دا، اس محفل دا، اس پروگرام دا اہتمام کیتا ہے، اللہ پاک انہاں دے واسطے اس پروگرام نو ذریعہ نجات بنائے۔ اللہ حکم الحاکمین اس پروگرام نو ساڑے ساریاں دے واسطے فائدہ مند اور نفع مند بنائے۔ زیادہ طویل گفتگو نہیں کراں گا، تھوڑے وقت دے اندر ایک دو باتاں احباب دے گوش گودار کراں گا۔ دعا کریے کہ اللہ پاک جتنی دیر تک اسی اس مسجد دے اندر اس پاک مقام دے اتے جمع ہاں، اللہ پاک سانو اپنے دین دی بات کرن دی، سنن دی، سمجھن دی اور پھر اون دے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ آمین یا رب العالمین۔ اللہ ذوالجلال والاکرام نے یہ دنیا کائنات پیدا فرمائی، حضرت انسان نو ان دے اندر بسایا۔ انسان دراصل اس زمین دی مخلوق نہیں سی، بلکہ انسان جنت دی مخلوق سی جو اپنی کوتاہی دی وجہ تو اس زمین دے اتے بھیج دیتا گیا، اور اللہ حکم الحاکمین نے انہوں دوبارہ اس جنت دے اندر جان دا ایک طریقہ دسیا، اور وہ طریقہ یہ ہے کہ یہ بندہ اللہ نو من لے، ان دے رسول دے اتے ایمان لے آئے، اللہ احکام الحاکمین دی مرضی دے مطابق زندگی بسر کرے، اللہ پاک دی نافرمانی نہ کرے، رسول معظم دی نافرمانی نہ کرے، اطاعت والی نیکی والی زندگی بسر کرے، تو دوبارہ یہ انسان اپنے اصل مقام دے اتے اپنے اصل گھر دے اندر جنت دے اندر داخل ہو جائے گا۔ اور اگر اس انسان نے اس دنیا دے اندر آ جان تو بعد اپنی مرضی کی تھی، اپنی منمانی کی تھی، اللہ احکم الحاکمین دے احکامات نو نظر انداز کیتا، رب العالمین دی نافرمانی کی تھی، رسول خدا صلی اللہ علیہ وسلم دی بغاوت اور سرکشی کی تھی،
گناہاں والی زندگی بسر کی تھی تو اپنے اصل گھر جنت دے اندر اندا داخلہ ناممکن ہو جائے گا، بلکہ بطور سزا اللہ رب العالمین انہوں انتہائی غسیلی بھڑکتی ہوئی جہنم دے سپرد کر دیں گے، اور وہ جہنم اندیاں نافرمانیاں دا اندے گناہاں دا خوب انتقام اندے تو لے گی۔ دعا کریے اللہ پاک سانو سب نو اپنے اس انتقام تو محفوظ فرمائے، آمین یا رب العالمین۔ تو انسان اس دنیا دے اندر دو راستیاں دی طرف اندی رہنمائی کر کے انہوں اختیار دیتا گیا، اما شاکرن و اما کفورا۔ انسان اللہ دا فرما بردار بن کے نیکی والی زندگی بسر کر لے، یا رب دا ناشکرہ بن کے نافرمان بن کے گناہ والی زندگی بسر کر لے۔ اور اس انسان نے صاحب اختیار ہون دا ناجائز فائدہ اٹھایا کہ آج دیکھیے صبح تو لے کے شام تک اپنے ارد گرد اگر اسی نظر دوڑائیے تو کثرت دے نال سانو گناہ نظر آن گے، کدھر جھوٹ دا گناہ، کدھر بے ایمانی دا گناہ، کدھر دغا بازی دھوکا فریب کاری دا گناہ، کدھر گانے دا ڈانس دا بے حیائی دا گناہ، کدھر اوریانی تے فحاشی دا گناہ، کدھر حقوق غصب کرن دا گناہ، کدھر ماں باپ دی نافرمانی دا گناہ، کدھر نماز چھڈن دا گناہ، کدھر اللہ تے اندے رسول دی بغاوت کرن دا گناہ، کدھر شرک تے بدعت دا گناہ۔ الغرض انسان اگر اپنے چاراں پاسے نظر دوڑائے تو گناہ ہی گناہ نظر آندے نے، اور اللہ مالک الملک نے یہ فیصلہ فرمایا، اللہ فرماتے نے یاد رکھو ان اللہ لا یغیر ما بقوم حتی یغیروا ما بانفسہم، کہ کائنات دا مالک او خالق ارض و سما کدی بھی کسی بھی قوم دی اپنے آپ حالت نو تبدیل نہیں فرمایا کردا جب تک او قوم خود اپنی حالت نو تبدیل نہ کر لے، قوم اپنی اصلاح نہ چاہے تو عرش والا زبردستی انہاں دی اصلاح نہیں کردا، قوم کامیابی نہ چاہے تو اللہ مالک الملک زبردستی انہاں نو کامیابی نہیں دیندے، قوم عزت نہ چاہے تو اللہ ذوالجلال زبردستی انہاں نو عزت نہیں دیندے، قوم فلاح نہ چاہے اللہ زبردستی انہاں نو فلاح نہیں دیندے، قوم اللہ دی رضا نہ چاہے اللہ زبردستی انہاں نو اپنی رضا عطا نہیں فرما دے، قوم ہدایت نہ چاہے اللہ زبردستی انہاں نو ہدایت نہیں دیندے، قوم جنت دے اندر نہ جانا چاہے اللہ نو کوئی لوڑ نہیں کہ زبردستی پھڑ پھڑ کے انہاں نو جنت دے اندر داخل کیتی جائے۔ اللہ فرماندے نے اپنی حالت تبدیل کرو گے تو رب ارض و سما بھی تہاڈی مدد فرمان گے، حالت نو بدل دین گے۔ یہ گناہاں والی زندگی تسی چھوڑنا چاہو گے، گناہ ترک کرنا چاہو گے، اللہ دی نافرمانی تو نفرت کرو گے، گناہ دی نفرت دل دے اندر بٹھاؤ گے، اللہ نو راضی کرنا چاہو گے، اللہ پاک بھی تہاڈی مدد فرمان گے اور گناہاں والی تہاڈی زندگی تبدیل ہو جائے گی۔ اور اللہ فرماتے نے یاد رکھو اس بات نو، دنیا دے اندر بسنے والے لوگ بڑے بڑے دعوے کرتے نے، ہر بندہ اس بات دا دعوے دار ہے کہ میں ہی جنت دے اندر جاواں گا، بخشش میرے واسطے ہی بنی ہے اور ساری رحمت میرے پلڑے دے اندر ہی پا کے قیامت نو مینوں بخش دیتا جائے گا۔ فقط مسلمانہ دی بات نہیں ہے، رب العالمین نے قرآن مجید دے اندر دسیا ہے، یہودیاں دا بھی دعویٰ ہے، عیسائیاں دا بھی دعویٰ ہے، سارے کہندے سن اسی جنت دے اندر جاواں گے، لیکن اللہ پاک نے فرمایا لیس بامانیکم ولا امانی اہل الکتاب۔ اللہ فرماندے نے فیصلہ قیامت نو تہاڈی خواہش دے مطابق نہیں ہونا، نہ اہل کتاب دی خواہش دے مطابق ہوئے گا۔ یاد رکھو من یعمل سوءا یجزا بہ، جیڑا بندہ بھی گناہ کرے گا ان دا بدلہ انہوں ضرور ملے گا۔ بندہ ساری زندگی نافرمانیاں دے اندر گزار دے وے، گناہ دے اندر گزار دے وے اور یہ بات کہندا رہے کہ اللہ دی رحمت بڑی وسیع ہے، مینوں معاف کاری دینا ہے اللہ پاک نے، کوئی ایسی بات نہیں ہے۔ اور رب دی رحمت دے اتے
امید رکھ کے گناہ تے گناہ کیتی جا رہے ہے، رب کعبہ دی قسم اندے تو بڑا بے وقوف بندہ ہی کوئی نہیں جڑا رب دی رحمت نو آڑ بڑھا کے گناہاں والی زندگی بسر کر رہا ہے، گناہاں والی دلدل دے اندر پھنس گئے اور یہ کہندا ہے کہ میرے رب نے مینوں بخش ہی دینا، کوئی بات نہیں، صبح بھی گناہ، شام بھی گناہ، رات بھی گناہ، رب دی نافرمانی دے اوتے جری اور دلیر ہو چکا ہے اور کہندا ہے کہ میرے رب نے مینوں بخش ہی دینا ہے، کوئی ایسی بات نہیں ہے۔ اللہ اکبر، اللہ فرماندے نے قیامت نو فیصلہ تیری خواہش تے نہیں ہونا، اعمال دے اندر اللہ نے انصاف دا ترازو قائم کرنا ہے، من یعمل سوءا یجزا بہ، گناہ کمائے گا تے قیامت والے دن ان دا بدلہ بھی پائے گا۔ یاد رکھ اس بات میں۔ ہاں ہن دنیا دے اندر، اس دنیا دے اندر تیرے کولے موقع موجود ہے، اپنی گناہاں والی زندگی نو ترک کر دے، زندگی دے اندر کثرت نال گناہ کرنا ہے تے سارے چھڑ دے، دو چار کرنا ہے تے پھر بھی توبہ کر لے، گناہ ترک کر دے، اللہ دی نافرمانی چھڑ دے، اللہ پاک دی فرما برداری دی طرف آ جا، رسول دی نافرمانی چھڑ دے، فرما برداری دی طرف آ جا۔ اللہ اکبر۔ اللہ ذوالجلال والاکرام نے قرآن مجید دے اندر، فرقان حمید دے اندر اللہ اکبر جگہ جگہ دے ہوتے اپنے بندے دے واسطے بڑے بڑے انعامات دا اعلان فرمایا۔ اللہ فرماندے نے تو گناہاں والی زندگی نو چھڑ، میری نافرمانی نو ترک کر، میری فرما برداری دی طرف آ، تو میرا بندہ بن کے دکھا، تو میری اطاعت دے اندر آ، فرما برداری دے اندر آ، کمیاں کوتاہیاں نو چھوڑ دے، غفلتاں سستیاں نو ترک کر دے۔ یاد رکھ میں تینوں نواز دیاں گا، تینوں دنیا دے اندر بھی نوازاں گا، تینوں آخرت دے اندر بھی نوازاں گا۔ اللہ اکبر۔ قرآن مجید فرقان حمید دا پہلا مقام اللہ پاک کی فرماندے نے، اللہ نے کئی گناہاں دا ذکر فرمایا، فرمایا بندہ گناہ کرتا ہے، اللہ اکبر، بندہ غلطیاں کرتا ہے، بندہ کوتاہیاں کرتا ہے اور پھر بندے نو احساس آ جاتا ہے کہ میں گناہ کیتا ہے، میں غلطی کیتی ہے، میں گناہ دی زندگی بسر کر رہا ہوں، بندہ نادم ہو جاتا ہے، شرمندہ ہو جاتا ہے اور پھر فیصلہ کر لیندہ ہے کہ آج تو بعد رب دی نافرمانی نہیں کرنی، آج تو بعد گناہ نہیں کرنا، آج دے بعد میں اللہ اکبر اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی اطاعت دے اندر زندگی بسر کراں گا۔ رب دے دربار دے اندر آ گئے، توبہ کر لئی اللہ دے کولو، گناہ ترک کر دیتے نے، میرا اللہ پہلا انعام کی عطا فرماتا ہے۔ اللہ فرماتے نے قرآن دے اندر فرمایا اِلَّا مَن تَابَ وَآمَنَ وَعَمِلَ عَمَلًا صَالِحًا فَأُولَٰئِكَ يُبَدِّلُ اللَّهُ سَيِّئَاتِهِمْ حسنات۔ اللہ فرماتے ہیں او کائنات دے لوگو، جدو بندہ گناہ چھڈن دا ارادہ لے کر کے میرے اللہ دے دربار اندر آ گیا ہے تے اللہ نو منان لگ پیا ہے، توبہ کرن لگ پیا ہے، اللہ اکبر، نے ادھر فیصلہ کر لیا ہے کہ آج دے بعد گناہ نہیں کروں گا، میرے اللہ دے نال عہد و پیمان کر لینے، اللہ جی آج دے بعد تیری نافرمانی نہیں کراں گا، آج دے بعد شرک دے اڈیاں تے نہیں جاواں گا، آج دے بعد توحید نو اللہ اکبر کنڈ نہیں کراں گا، آج دے بعد بدعات دی طرف میں نہیں جاواں گا، آج دے بعد میں زبان تو جھوٹ نہیں بولاں گا، میرے سونے اللہ آج دے بعد اپنے بھائیاں دے نال دھوکا فریب تے فراڈ نہیں کراں گا، امانتاں دے اندر خیانت نہیں کراں گا۔ اس بندے نے اللہ اکبر اللہ دے نال عہد و پیمان بن لیا ہے، تو میرے اللہ فرماتے نے الا من تاب وآمن وعمل عملا صالحا، اللہ اکبر فرمایا ہن گناہ چھڈے نے تے نیکیاں کرن لگ پیا ہے، گناہ چھڈے نے تے نیکیاں کرن لگ پیا ہے، میرے اللہ پہلا انعام انہوں کی دیندے نے، فرمایا اولئک
युबद्दिलुल्लाहु सय्यिआतिहिम हसनात। मेरे अल्लाह फरमाते ने ओ मेरे बंदे तू गुनाह छड्डे ने ते मेरियां नाफरमानियां तरक कर दित्तियां ने, तू हुण मेरी रज़ा वाले कम करन लग पिया है। कल तक तू मेरा ना पसंदीदा बंदा ते हुण तू मेरा पसंदीदा बंदा। कल तू गुनाहां दे अंदर रातां गुजारदा, अज तू नेकियां दे अंदर रातां गुजार रहा है। अल्लाह फरमाते ने ओ मेरे बंदे मैं तेरे उत्ते इंज करके राजी होया हां, जा जिंदगी दे अंदर पिछे जिन्ने गुनाह कीते ने मैं सारे नेकियां दे अंदर तब्दील फरमा छड्डे ने। अल्लाह फरमाते तेनू पहला इनाम देता है, जिन्ने गुनाह अज तक कीते ने हुण तू चूंकि तहैया कर लिया, अज दे बाद तू गुनाह नहीं करेगा। तू गुनाह तरक कर देते ने, गुनाह छड्ड देते ने, उस जिंदगी नू खैरबाद कर देता है। हुण तू नेक बन गया, फरमा बरदार बन गया, मेरा दोस्त बन गया। हुण तेनू मैं इनाम दे रहा हाँ, तेरे पिछले सारे गुनाहां नू मैं नेकियां दे अंदर तब्दील फरमा देता है। तेरे पिछले सारे गुनाहां नू नामा अमाल दे अंदर नेकियां बना देता है। अल्लाह अकबर। कुरान मजीद फुरकान हमीद दा दूसरा मुकाम अल्लाह की फरमाते ने कुरान अंदर। अल्लाह अकबर। मेरे अल्लाह ने फरमाया मैं युतिल्लाह वरसूला फउलाइका मअल्लज़ीना अनअमल्लाहु अलैहिम मिनन नबिय्यीना वस्सिद्दीक़ीना वश्शुहदाइ वस्सालिहीन वहसुन उलाइका रफ़ीक़ा। अल्लाह अकबर। मेरे अल्लाह फरमाते ने ओ कायनात दे लोगो, जदों बंदा अल्लाह ते उहदे रसूल दी नाफरमानी छड्ड दिंदा है, अल्लाह ते उहदे रसूल दी बगावत छड्ड दिंदा है, अल्लाह ते उहदे रसूल दे नाल दगाबाजियां छड्ड दिंदा है, अल्लाह ते उहदे रसूल दे नाल फरेबकारियां छड्ड दिंदा है, अल्लाह ते उहदे रसूल दे नाल मुहब्बत दे खोखले दावे ते खोखले नारियां नूं छड्ड दिंदा है, अमली जिंदगी बसर करन लग पैंदा है, अल्लाह ते उहदे रसूल दा फरमा बरदार बंदा बन जांदा है। अल्लाह फरमाते ने फिर मेरे अल्लाह फरमाते ने इहदे ते इनामात दी बारिश हुंदी है। मेरे अल्लाह इस बंदे नू अपने इनाम याफ्ता बंदियां दे अंदर दाखिल फरमाते ने। फरमाया कुछ बंदे ते ऐसे बंदे हुंदे ने जिन्हां दी तौबा इन्नी सोहनी ते इन्नी आलीशान होया करदी है, गुनाह नू इन्ने मुसम्मम इरादे नाल इस बंदे ने छोड़िया है, नेकी दा इन्ना पक्का तहैया इस बंदे ने कर लिया है। अल्लाह अकबर। अज दे बाद गुनाह नहीं करांगा इस बात दे उत्ते इंज पक्का हो गया ते इंज डट गया है। अल्लाह अकबर। फरमाया फउलाइका मअल्लज़ीना अनअमल्लाहु अलैहिम मिनन नबिय्यीना। अल्लाह अकबर। मैं कुरान दी ओ बात कहा, अल्लाह अकबर। अल्लाह दी कसम तेरा दिल खुश हो जाए। मेरे अल्लाह फरमाते ने जिहदा बंदा है इन्हें गुनाह छड्डण दा इन्ना सोहना इरादा कर लिया है, जिंदगी इन्नी सोहनी गुजारन लग पिया है, इन्नी प्यारी इस बंदे ने जिंदगी बसर कीती है। तौबा करने दे बाद गुनाहां नूं इंज खार बात कह के अपनी जिंदगी अंदरों कट देता है। क़यामत दा दिन है, मेरे अल्लाह ने इस बंदे नूं नबियां दी सफ दे अंदर खड़ा फरमा देता है। बंदा किथे खड़ा किया गया? नबियां दी सफ दे अंदर, नबियां दी सफ दे अंदर। क्यों? मेरे अल्लाह फरमाते ने इन्हें गुनाह नूं कुछ इंज करके छोड़िया कि दोबारा गुनाह दी तरफ नजर उठा करके फिर इस बंदे ने नहीं देखिया। गुनाह नूं कुछ इंज करके छोड़िया कि गुनाह दी कदी इन्हें बात सुन के भी लज्जत नहीं लई। फिर अल्लाह अकबर। इंज गुनाह तो इन्हें तौबा कर लई कि दोबारा गुनाह दी तरफ नहीं पलटिया। बंदा इन्ना सोहना किरदार इस बंदे दा कि क़यामत वाले दिन अंबिया दे नाल अल्लाह अकबर ते दूजा बंदा जेड़ा
اندے تو کم درجے دا ہے گناہ انہیں ترک کر دیتا ہے. اللہ اکبر توبہ کر لئی ہے اس بندے نے تو میرے اللہ فرما دینے فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ فرمایا دوجا یہ بندہ ہے گناہ چھٹ دیتا ہے اس بندے نے بے نمازی سی کل تک اج نمازاں پڑھن لگ پیا ہے جھوٹا بندہ سی کل تک تے اج نے توبہ کر کے سچ بولنا شروع کر دیتا ہے کل تک کے بندہ روزے نہیں سی رکھدا تے اج نے روزے رکھنے شروع کر دیتے نے کل تک کے بندہ کنجوسیاں کردا سی تے اج اللہ دے رستے اندر خرچ کرن لگ پیا ہے کل تک کے بندہ اپنی بہن دا حق دبا کر کے بیٹھا سی اج توبہ کر لئیے تے حق واپس کر دیتا ہے کل تک کے بندہ گالاں کڈدا سی تے اج نے زبان نو پاک رکھن دا پکا ارادہ کر لیا ہے کل تک کے بندہ گانے سندا سی ہن نے قرآن سنن دا تہیا کر لیا ہے کل تک کے بندہ تنہائی دے اندر اللہ اکبر غیر محرمہ دے نال گفتگو کردا سی اج تو انہیں توبہ کر لئی کہ اپنے کان دے نال غیر محرم دی گفتگو نہیں سنے گا نہیں کرے گا آج دے بعد کان دے اندر سنے گا تے میرے اللہ دا قرآن سنے گا اللہ اکبر انج دے کو جس بندے دے ارادے بن گئے نے میرے اللہ فرماتے نے انج دی پھر انہیں زندگی گزاری ہے اور قیامت دا دن آیا ہے میرے اللہ نے اس بندے نو ابو بکر صدیق دے نال کھڑا فرما لیا ہے فرمایا بندہ ابو بکر صدیق دا ساتھی ہے اللہ اکبر من النبیین والصدیقین اللہ اکبر اور میرے اللہ فرماندے نے او کائنات دے بندے کچھ گناہ تو کسے بندے نے انج کر کے بھی توبہ کی تھی گناہ کچھ اس طرز دے نال بھی اس بندے نے چھٹے نے گناہ تو کچھ انج کر کے بھی اس بندے نے نفرت کی تھی دنیا دے اندر کچھ ایسی بھی نے سہنی توبہ کی تھی ہے دنیا دے اندر اللہ اکبر فوت دے گھر اندر ہی ہویا سی مریا تے تبھی موت ہی سی اللہ اکبر اپنے گھر دے اندر چار پائی دے ہوتے ہی موت آئی سی مگر کل قیامت دا دن ہے اللہ اکبر میرے اللہ فرماتے نے مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین اللہ اکبر فرمایا فوت اپنے گھر اندر ہی کھویا سی شہادت تے واسطے میدان جہاد تے اندر تے بندہ نہیں سی گیا اندے تے کسے کافر نے حملہ بھی نہیں سی کیتا مگر اندی توبہ کچھ ایسی سہنی توبہ سی انہیں گناہ کچھ اس انداز تے اس ادا دے نال چھٹے سن انہیں گناہ والی زندگی نو کچھ اس مسمم تے پختہ ارادے نال خیر بات کے کھاسی کل قیامت دا دن ہوئے گا میرا اللہ انو عمر فاروق تے عثمان تے علی شہید دے نال جمع فرمان گے فرمایا ایسا انداز دیندہ انی سونی اندی توبہ اللہ فکر انہیں اس طرح دی اطاعت شروع کر دی تھی گناہ انہیں پکے ارادے نال چھٹے نے دوبارہ گناہ وال گیا پھر فرمایا اللہ حضرت عمر فاروق شہید دے نال حضرت عثمان شہید دے نال حضرت علی حیدر قرار شہید دے نال اوتھے نو جمع فرمائے گا اللہ اکبر اور فرمایا والصالحین وہ کچھ بندے ایسے بھی ہونگے جنہاں نے توبہ انجدی کی تھی اللہ اکبر کل قیامت دا دن میدان محشر دے اندر کوئی ابو جال دے نال اٹھیا کھڑا ہے کوئی حامان تے قارون دے نال کھڑا ہے اللہ اکبر کوئی فرعون دے نال کھڑا ہے کوئی دنیا دے بڑے ظالم دے نال بش دے نال کوئی کسے دوسرے نال تیسرے نال چوتھے نال کوئی کسے اداکار دے نال کوئی کسے فنکار دے نال کھڑا ہے اے ایسا بندہ ہے انہی سوہنی توبہ کی تھی اے قیامت والے دن امام بخاری دے نال کھڑا ہے امام مسلم دے نال کھڑا ہے امام ترمذی دے نال کھڑا ہے امام ابن ماجہ دے نال کھڑا ہے
اللہ اکبر اے امام ابو حنیفہ دے نال، اے امام مالک دے نال، اللہ اکبر امام شافی دے نال، امام احمد بن حنبل دے نال، اے اولیاء کرام دے نال میدان محشر دے اندر کھڑا ہے۔ اور میرے اللہ پتہ کی فرما دے نے، فرمایا وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا۔ میرے اللہ فرما دے نے اور دنیا کائنات دے لوگوں، اے جڑے بندے نے اے بڑے سوہنے ساتھی نے، اے جڑے بندے نے بڑے سوہنے ساتھی۔ امام بخاری دا جنہوں ساتھ مل جائے تو سونا ساتھی ہے، امام ترمذی دا جنہوں ساتھ مل جائے میدان محشر دے اندر تو سونا ساتھی ہے نا۔ اللہ اکبر۔ آئیے ذرا میرے محبوب پیغمبر علیہ السلام دا فرمان عالی شان سنیے۔ میرے محبوب نبی پتہ کی فرما دے نے، فرمایا من اللہ دے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرما دے نے، فرمایا او دنیا کائنات دے لوگوں، جیڑا بندہ اللہ دے خاطر اللہ اکبر گناہ ترک کر دندا ہے، گناہ چھڑ دندا ہے، اللہ اکبر، عوضہ اللہ خیر رب منہ، میرے اللہ اس بندے نو دے نالو بہتر کوئی چیز عطا فرما دیندے نے۔ جس بندے نے اللہ دی خاطر گناہ چھوڑیا ہے، اللہ اس گناہ دے اندر جڑا انہوں نفع ہونے والا سی، ان دے نالو زیادہ نفع میرا اللہ انہوں نیکی دے اندر حلال دے اندر عطا فرما دیندہ ہے۔ جڑا بندہ اللہ نو راضی کرن واسطے رشوت چھڑ دیندہ ہے، جنی رشوت دے اندر دی کمائی ہون والی سی، میرا اللہ حلال ذرائع دے نال انہوں اس تو زیادہ کمائی دے دیندے نے۔ جڑا بندہ اللہ دی رضا دی خاطر سود چھڑ دیندہ ہے، میرے اللہ جنہیں انہوں سود دے اندروں کمائی ہون والی سی، ان دے نالوں زیادہ کمائی میرے اللہ حلال ذرائع دے نال انہوں عطا فرما دیندے نے۔ اللہ اکبر۔ جڑا بندے نے کسی دوسرے اپنے بھائی دا بہن دا حق دبا رکھیا ہے، اللہ نو راضی کرن واسطے انہاں دا حق چھڑ دیندہ ہے، میرے اللہ اکبر اس بندے نو اون دے نالوں زیادہ حلال ذرائع دے نال انہوں منافع تے خیر و برکت عطا فرما دیندے نے۔ یاد رکھیے میری اس بات نو، میرا اللہ اپنے بندیاں دے اجر نو، بندیاں دی نیکی نو کدی ضائع نہیں فرمایا کردا۔ اللہ نے قرآن اندر حضرت سیدنا یوسف علیہ السلام، جناب یوسف علیہ السلام دا واقعہ بیان فرمایا ہے۔ میرے اللہ قرآن اندر سونا قصہ بیان کر دینے تے قرآن دے اندر میرے اللہ نے حضرت سیدنا یوسف علیہ السلام دا واقعہ بیان کر دیا اللہ اکبر، میرے اللہ نے اس منظر نو قرآن دا قصہ بنایا ہے۔ میرے رب فرما دینے جدوں یوسف بھائیاں دا ظلم سہ کر کے وک دیاں بقان دیاں مصر دے بازار اندر پہنچ گئے تو مصر دے اندر میرے پیغمبر سونے یوسف دی بولی لگن لگ پئی، بولی دے اندر عزیز مصر نے میرے یوسف نو خرید لیا ہے۔ عزیز مصر نے دیکھیا کہ بچہ بڑا سوہنا ہے، اللہ اکبر، بڑی عقل والا تے بڑی تمیز والا نظر آ رہا ہے، غلام تے نہیں لگدا کسی چنگے گھرانے دا بچہ ہے، پتہ نہیں کہ جس منڈی دے اندر پہنچ گیا ہے، بولی دے اندر سب نالوں زیادہ قیمت دے کر کے عزیز مصر نے اس بچے نو خرید لیا ہے تے اپنے گھر دے اندر لے گیا ہے۔ عزیز مصر دی اللہ اکبر اولاد کوئی نہیں تے گھر دے اندر لے جا کر کے بچے نو حضرت سیدنا یوسف علیہ السلام نو جنہ دی عمر کوئی 12-13 برس دے قریب ہے، لے جا کر کے اپنے گھر دے اندر تے اپنی بیوی نو اللہ اکبر آخدا ہے وَقَالَ الَّذِي اشْتَرَاهُ مِن مِصْرَ لِامْرَأَتِهِ أَكْرِمِي مَثْوَاهُ عَسَىٰ أَن يَنفَعَنَا أَوْ نَتَّخِذَهُ وَلَدًا كَذَلِكَ مَكَّنَّا لِيُوسُفَ فِي الْأَرْضِ وَلِنُعَلِّمَهُ مِن تَأْوِيلِ الْأَحَادِيثِ وَاللَّهُ غَالِبٌ عَلَىٰ أَمْرِهِ
ولكن أكثر الناس لا يعلمون. اللہ فرماتے نے جدوں عزیز مصر نے یوسف نو خرید لیا تے گھر لے جا کر کے اپنی بیوی نو یہ بات آخدا ہے اندے میری زوجہ محترمہ ویکھ بچہ کیڑا سوہنا ہے کینا خوبصورت ہے عادتاں کنیاں دیاں سوہنیاں نے. اللہ اکبر. کسی لحاظ دے نالے بچہ غلام محسوس نہیں ہوندا انج لگدا ہے کسی اعلیٰ گھرانے دا فرد ہے. اللہ اکبر. انج لگدا ہے کسی بڑے سلجھے گھرانے دا بچہ ہے تے اپنے کولے اولاد کوئی نہیں ہے تے آپ اینو اپنے گھر اندر رکھ لئیے اپنے گھر اندر رکھ لئیے. انج دے بچے نصیبے والیاں نو ہی ملیا کرتے نے. آپ ان دے اندر یا تے کو بہت بڑا فائدہ تے منافع ہو جائے گا یا پھر آپ بے اولاد بھی تاخائن اپنی اولاد ہی بنا لوانگے. میرے اللہ فرما دینے اسی قل نو حضرت یوسف پیغمبر نو مصر دا بادشاہ جو بنانا سی ایسے واسطے عزیز مصر دے گھر اندر بھیجیا تاکہ یوسف نو بچپن تو پتہ چل جائے کہ بادشاہت کینج کری دی ہے. عزیز مصر دے گھر اندر حضرت یوسف قیام کرن. اللہ اکبر. تے حضرت یوسف نو سمجھ آ جائے کہ حکومت کینج کری دی ہے. اللہ اکبر. میرے اللہ فرما دینے پھر یوسف بڑے خندیاں ایک بھی دن آ گیا کہ یوسف جوان ہو گیا. اللہ اکبر. حضرت یوسف علیہ السلام جوانی دی تحلیز دے قدم رکھ رہے نے اور یوسف دا حسن بڑا بے مثال ہے. اللہ اکبر. میرے اللہ فرماتے نے وَلَمَّا بَلَغَ أَشُدَّهُ آتَيْنَاهُ حُكْمًا وَعِلْمًا. جدوں حضرت یوسف علیہ السلام جوانی دی عمر اندر پہنچے اسی انہاں نو مزید علم و حکمت دے نال نوازیا. حضرت یوسف سیانے بھی زیادہ ہو گئے تے سونے بھی زیادہ ہو گئے تے گھر دے اندر. اللہ اکبر. عزیز مصر دی بیوی جڑی حضرت یوسف علیہ السلام دی نگرانی دے تے نگہبانی دے تے حفاظت دے تے پرورش دے تے مقرر ہے سی. میرے اللہ فرماتے نے اے ارادے خراب ہون لگ پئے ایدیاں نظراں دے اندر فرق آن لگ پیا ہے. یوسف علیہ السلام دے نال بد نگاہی کرن لگ پئی ہے. پھر ایک دن انج بھی ہویا میرے اللہ فرماندے نے یوسف علیہ السلام نو بند کمرے دے اندر لے گئی سارے دروازے نے بند کر لینے تے حضرت یوسف علیہ السلام نو کمرے دے اندر بند کر کے تے اللہ اکبر بیٹھ گئی ہے تے حضرت یوسف علیہ السلام دے سامنے اپنا سراپا حسن کھول کر کے بیٹھی ہے. چہرہ ننگا پال کھولے ہوئے پوری طرح سج دھج کے تے حضرت یوسف نو گمراہ کرنا چاہتی ہے. اللہ نے قرآن اندر بند کمرے دا منظر بیان فرمایا. میرے اللہ فرماتے نے حضرت یوسف علیہ السلام میرا سوہنا تے میرا سالے نوجوان پیغمبر میرا پیارا تے عزتاں دا محافظہ پیغمبر حضرت سیدنا یوسف علیہ السلام. اللہ اکبر. اللہ فرماتے نے وَرَاوَدَتْهُ الَّتِي هُوَ فِي بَيْتِهَا عَن نَفْسِهِ وَغَلَّقَتِ الْأَبْوَابَ وَقَالَتْ هَيْتَ لَكَ قَالَ مَعَاذَ اللَّهِ قَالَ مَعَاذَ اللَّهِ قَالَ مَعَاذَ اللَّهِ إِنَّهُ رَبِّي أَحْسَنَ مَثْوَايَ إِنَّهُ لَا يُفْلِحُ الظَّالِمُونَ. اللہ اکبر. حضرت سیدنا یوسف علیہ السلام نو بہکان لگے گئے. اللہ اکبر. تے حضرت یوسف پیغمبر فرماندے نے بی بی اللہ دی پناہ اللہ دی پناہ اللہ دی پناہ انہو ربی تیرا خاوت تے میرا آقا ہے
میں اندے گھر دا نمک کھادا ہے، میں اندی امانت دے اندر خیانت کر سکتا؟ بی بی واسطے نے لفظ ہی بہت سن، اگر حیا والی ہوندی سمجھ جاندی اللہ اکبر، لیکن اندے تے شیطان سوار سی۔ اللہ اکبر۔ تو اللہ فرماندے نے انہیں پوری کوشش کی تھی میرے یوسف نو بہکان دی، تے یوسف نے پوری کوشش کی تھی اپنا آپ بچان دی۔ اللہ اکبر۔ اور میرا اللہ قرآن دے اندر پتہ کی فرما دے نے، فرمایا وَلَقَدْ هَمَّتْ بِهِ وَهَمَّ بِهَا لَوْلَا أَن رَّأَىٰ بُرْهَانَ رَبِّهِ كَذَٰلِكَ لِنَصْرِفَ عَنْهُ السُّوءَ وَالْفَحْشَاءَ إِنَّهُ مِنْ عِبَادِنَا الْمُخْلَصِينَ۔ اللہ فرماتے نے حضرت سیدنا یوسف علیہ السلام نے اس مشکل وقت اندر مینو آواز ماری تے مینو بلایا تے آکھیا معاذ اللہ، او میرے سونے اللہ، ویکھ بند کمرے دے اندر تیرا یوسف اکلا رہ گیا ہے، ابا بھی کول نہیں تے بھائی بھی کول نہیں۔ اللہ اکبر۔ تے برائی چہار سو یوسف نو کھا رہی ہے، اللہ تیرا بندہ اکلا رہ گیا بند کمرے دے اندر، تے اللہ کریم فرما دینے میں پھر اپنے پیغمبر یوسف علیہ السلام دی بات نو سنیا تے شرف قبولیت نوازیا۔ اللہ اکبر۔ فرمایا عورت دا تے ارادہ پورا سی، اللہ اکبر، مگر اسی آسمان تو پھر برہان نازل فرمائی۔ کیا برہان نازل فرمائی؟ اللہ فرما دینے اسی یوسف پیغمبر نو مشکل وقت اندر برہان دکھلائی۔ اللہ اکبر۔ مفسرین نے لکھیا ہے کیا برہان دکھلائی کہ حضرت یوسف برائی تو بچ گئے نے۔ فرمایا حضرت یوسف علیہ السلام دیا نگاہاں دے اندر اپنے باپ یعقوب پیغمبر دی تصویر میرے اللہ نے توڑا دیتی ہے، تے یعقوب پیغمبر اپنے بیٹے یوسف نو فرما دینے او میرے بیٹے ویکھی ذرا پیغمبراں والی لڑی داغدار نہ کر دیں، ویکھی ذرا پیغمبراں والا تقدس پامال نہ ہو جائے، ویکھی تو نورانی لڑی دا ایک موتی ہے۔ اللہ اکبر۔ بے آئینی ہے باتی جگہ کہ میرے محبوب پیغمبر علیہ السلام معراج تو واپس تشریف لے کر کے آئے نے۔ اللہ اکبر۔ کفار مکہ دینے اللہ دے رسول تسی دعویٰ ہے کہ رات دے اندھیرے دے اندر تسی مکہ تو لے کر کے مسجد اقصی تک تے آسمانہ تک سیر فرما کر کے آئے ہو، کچھ انج کرو کہ مسجد اقصی دے بارے اندر اسی سوالات کرنے گا، تسی سانو نہ دے جوابات دے دیو تے میرے محبوب پیغمبر علیہ السلام اللہ دے دربار اندر عرض کر دینے اللہ سوہنے معراج تے تو کروایا ہے، شک نہیں ہے اس بات اندر، مگر میں ہوتے مسجد اقصی دیاں دروازے تے کھڑکیاں میں کھڑتے نہیں سی گیا۔ اللہ جی میں انہوں کینج جواب دیاں؟ میرے اللہ نے فرمایا میرے محبوب نبی پریشان نہیں ہونا۔ میرے نبی فرماندے نے اللہ نے مسجد اقصی میری نگاہاں دے جو سامنے لے آندے ہے، کافر پوچھتے نے تے میں ویکھ کے جواب دے جا رہا ہاں، میں یوسف پیغمبر نو میرے اللہ نے جہی برہان عطا فرمائی۔ اللہ اکبر۔ یعقوب نبی دا چہرہ سامنے کہتے یوسف دیکھ دینے، اللہ اکبر، باپم دے پتر ویکھی ایک نبیاں والی لڑی ہے تیری، تے میرے اللہ فرما دینے پھر تی یوسف نو اشارہ کیتا، یوسف دوڑنا تیرا کم میں تے تالیاں نال بند دروازیاں نو کھول دینا ساڈا کم ہے۔ واستبق الباب وقدت قمیصه من دبر والف یا سید خالد الباب۔ اللہ فرماتے ہیں یوسف علیہ السلام دوڑے تے دروازے کھل گئے۔ اللہ اکبر۔ دروازے تے باخرہ دی تے مصر ملیا، عورت نے کہا اس اللہ اکبر یوسف نے میرے تے حملہ کیتا ہے،
ہے. یوسف علیہ السلام نے فرمایا عورت نے میرے تے حملہ کیتا ہے. الغرض ایک گواہی دین والے بندے نے, ایک پنچایت دے بندے نے بات کہی کہ کرتا دیکھ لو اگے او پھٹیا ہے تے یوسف سچا ہے, پیچھے او پھٹیا ہے اللہ اکبر, اگے او پھٹیا ہے اللہ اکبر تے زلیخا سچی ہے, پیچھے او پھٹیا ہے تے یوسف سچے نے. جدوں کرتا دیکھیا گیا تے پیچھے او پھٹیا ہے. اللہ اکبر فرمایا انہو من کیدکل ان کیدکن عظیم. یوسف علیہ السلام دی سچائی ثابت ہو گئی. حضرت یوسف علیہ السلام سچے ہون دے باوجود اللہ اکبر جیل دے اندر بند کر دیتے گئے. میں آخنا کا 8 یا 9 سال حضرت یوسف جیل دے اندر بند رہے. جدوں جیل دے اندروں نکلن دا وقت آیا ہے اللہ اکبر سفیر آ گیا ہے, الچی آ گیا ہے بادشاہ کے وقت دا. حضرت یوسف علیہ السلام نو بادشاہ کے وقت بلا رہا ہے تے جناب یوسف علیہ السلام فرماندے نے میں ادوں تک جیل دے اندروں باہر نہیں آواں گا جدوں تک میرے تے لگیا الزام دھل نہیں ہو جاندا. 8-9 سال بیت گئے نے جیل دے اندر تے حضرت یوسف فرماندے نے جا واپس چلا جا, بادشاہ نو کہے انہاں عورتاں نو دوبارہ سد جنہاں نے میرے تے الزام لگایا سی. جدوں تک میری صفائی میری تطہیر ایدہ ڈنکا نہیں بج جاندا میں جیل چو باہر نہیں نکلاں گا. اور صحیح بخاری دے الفاظ نے میرے تیرے محبوب پیغمبر نے حضرت سیدنا یوسف علیہ السلام دی اس استقامت دی تعریف نہ لفظوں دے اندر فرمائی. فرمائی یوسف نو 8-9 سال جیل دے اندر صعوبتاں سیدیاں گزر گئے سن تے پھر بھی حضرت یوسف نے اپنی طہارت دی پاکیزگی دی بات کی تھی. انہیاں تکلیفاں سہن تو بعد میرے تیرے نبی فرماتے نے اگر میں ہوندا تے شاید میں بادشاہ دی بات نو قبول کر ہی لیندا, میں چلے آ جاندا. اللہ اکبر. لیکن آفرین یوسف پیغمبر تے صداقت دا ڈنکا بجایا. فرمایا ادو تک نہیں نکلاں گا جدو تک عورتاں صفائی نہیں دے دیندیاں. عورتاں نے صفائی دے دیتی. یوسف علیہ السلام دی سچائی ملک مصر دے اندر پارلیمنٹ دے اندر ہر جگہ دے اندر صاف ہو گئی, وضاحت ہو گئی. اور حضرت یوسف علیہ السلام نو بادشاہ وقت نے بلا لیا, کہنے لگے آؤ اسی تو انہوں اختیارات دینا چاہنے. فلما کلمہو قال انکا اليوم لدینا مکین امین. جدو گفتگو ہوئی بادشاہ وقت دے نال, بادشاہ وقت نے کیا تواڈے الزام تپ گئے نے, تواڈیاں ساریاں صداقتاں روز روشن دی طرح عیاں ہو گئیاں نے, تسی صاحب اعتبار ہو, تسی صاحب اعتماد ہو, اسی ہر لحاظ دے نال تواڈے تے اعتبار کر سکنے ہیں. اور اسی چاہنے ہیں کہ تانوں اسی حکومتی معاملات دے اندر اپنے نال شریک کار بنا لئیے. حضرت یوسف نے فرمایا حکومتی معاملات دے اندر مینوں شریک کار بنانا چاہتے ہو تے پھر کل اختیارات میرے سپرد کر دے ہو. کوئی چھوٹا موٹا عہدہ نہیں بلکہ حکومت دے کل اختیارات میرے سپرد کر دے. اللہ اکبر. اللہ فرماندے نے پھر اسی مصر دا تخت حضرت یوسف نو عطا فرما دے. جیل دے اندروں نکلے تخت دے اتے پہنچے. اللہ اکبر. کس طرح اللہ اکبر کہ اللہ دے پاک پیغمبر حضرت یوسف علیہ السلام نے گناہ دی طرف نظر اٹھا کے دیکھیا, گناہ دے اندر استقامت اختیار کی تھی, نیکی دے اتے جمے رہے نے, جوانی نو داغدار نہیں کیتا. باپ نہیں ہے, بھائی نہیں, خاندان نہیں, علاقہ نہیں, اوہی کیفیت ہے کہ آج دا جوان باہر لے ملک چلا جائے اتھے جا کے سمجھدا ہے میں اتھے گناہ کر بھی لواں گا تے مینوں کیڑا کوئی ویکھدا ہے, کیڑا کسی نوں پتہ چلنا ہے, اتھے میں جو مرضی کرتوت کری جاواں. اللہ اکبر. مگر پیغمبر یوسف بند کوٹھڑی دے اندر کوئی ویکھن والا نہیں, گناہ دی دعوت موجود, گناہ دے مواقع موجود, گناہ دی آفر موجود, سب کچھ موجود, مگر فقط میرے اللہ دے ڈر تو حضرت یوسف نے نگاہ اٹھائی نہیں اٹھائی. اور پھر جدو اینی استقامت اختیار کی تھی عورتاں یہ کہندیاں رہ گئیاں یوسف نگاہ تے اٹھا. اللہ اکبر. اللہ دی قسم اے آیتاں میرے پیغمبر یوسف دی عظمت نو, استقامت نو, گناہ تو نفرت نو, میرے اللہ دے ڈر نو دس دیاں نے.
عورتاں آندیاں نے یوسف یاد رکھ اس بات نو، یہ گناہ نہیں کراں گا تے جیل دے اندر بند کر دیتا جائے گا۔ تو یوسف پیغمبر نے دعا مانگ کے جیل لے لئی، اے اللہ جیل دے دے، تیرے نبی تو گناہ نہیں ہوندا، جیل کٹ لے گا گناہ کر سکتا؟ 9 سال جیل کٹ لے، کیوں؟ گناہ نہیں سی کیتا، گناہ نہیں سی کیتا۔ ہن تو لوگ گناہ کر کے جیل جاندے نے نا، تے حضرت یوسف نے 9 سال 8 سال جیل کٹی، کیوں؟ گناہ تو انکار کیتا سی، انی استقامت تے پھر میرے رب نے اندر بدلہ کی دیتا ہے، اللہ پاک نے سیدھا تخت مصر عطا فرمائے، تخت مصر عطا فرمائے۔ اور پھر میرے اللہ نے یہ نہیں کیا، یہ معاملہ حضرت یوسف دے نال کلے دے نال سی، اللہ اکبر، قرآن مجید بولے اللہ اکبر، فرمایا کذالک مکننا لیوسف فی الارض، اللہ فرما دینے ویکھو اسی کنج کر کے حضرت یوسف علیہ السلام نو سرزمین مصر دے اندر اسی جگہ عطا فرمائی، حکومت عطا فرمائی، یتبوأ منہا حیث یشاء۔ حضرت یوسف علیہ السلام پورے ملک دے اندر جتھے پیغمبر دا جی چاہدا ہوتے رہندے، جتھے دل کردا ہوتے جاندے، یعنی اختیار دی بات فرمائی ہے میرے اللہ نے، یعنی حضرت یوسف علیہ السلام دے ہوتے اور کوئی صاحب اختیار نہیں ہے، سب اختیارات ملک مصر دے حضرت یوسف دے کولے نے۔ تے پھر میرے اللہ نے فرمایا نصیب برحمتنا من نشاء ولا نضيع اجر المحسنین۔ اللہ فرماتے ہیں اور دنیا کائنات دے لوگو، اے معاملہ صرف عقل حضرت یوسف پیغمبر دے نال نہیں ہے، جیڑا بندہ بھی انج کر کے اپنی عزتاں دا دفاع کرے گا، جیڑا بندہ بھی اس طرح گناہ تو اپنے آپ نو بچائے گا، جیڑا بندہ اس طرح اپنے آپ دی حفاظت کرے گا کہ گناہ تو نفرت کر رہا ہے، نیکی عمل توجہ کر رہا ہے، اللہ دی فرما برداری دی طرف آ رہا ہے تے نافرمانی نو چھڑ رہا ہے، میرے اللہ فرماتے نے او کائنات دے لوگو، جے میں حضرت یوسف نو اسی نوازیا ہے، اے میں اسی اس بندے نو بھی نواز دیاں گے جڑا حضرت یوسف دی طرح گناہاں تو نفرت کرے۔ اور میرے اللہ کی فرما دینے فرمایا تے دنیا دے انعامات نے، تے دنیا دے اجر نے، تے دنیا دی بلندیاں نے، والا اجر الآخرت خیر للذین آمنوا وَكَانُوا يَتَّقُونَ۔ اللہ فرما دینے قیامت والے دن اس بندے نو اسی جنت دی شکل دے اندر دنیا تو بہت قیمتی انعام دیاں گے۔ فرمایا جڑا این گناہاں تو دور ہٹ جائے نا، اللہ فرماندے پھر انہوں ایویں انعامات دے نال نوازاں گے۔ قرآن دے اندر میرے رب نے حضرت سلیمان نبی دا واقعہ دسیا ہے، فرمایا سلیمان پیغمبر دے 20,000 گھوڑے سن، حضرت سلیمان دے کولوں ایک دن انہاں گھوڑیاں نو ویکھدیاں عصر دی نماز رہ گئی، حضرت سیدنا سلیمان علیہ السلام دے کولوں جدوں نماز رہی ہے تو سلیمان پیغمبر نو احساس ہویا کہ گھوڑیاں نو ویدیاں نماز اثر چلی گئی ہے، فرمایا ردوہا علیہ فطافق مذہم بالسوق والآناق، فرمایا انہوں نے لے آؤ جڑے میرے تے میرے رب دے درمیان حائل ہوئے نے، جنہ دی وجہ تو اثر دی نماز رہ گئی ہے، انہوں نے میں زندہ نہیں چھڑاں گا۔ وہ سارے دے سارے گھوڑے ذبح کر دیتے۔ اللہ اکبر۔ تو اللہ پاک نے فرمایا میرے سلیمان پیغمبر تو بھول ہو گئی سی، مشغولیت دے اندر عصر دی نماز چلی گئی سی تے نبی نو ایک گل اچھی نہیں لگی۔ وہ جڑے پسندیدہ گھوڑے سن جنہ دے اتے بہ کے سلیمان پیغمبر جہاد تے نکلتے سن، لشکر لے جاندے سن، تیز رفتار سن، جب وہ سارے ذبح کر دیتے کہ اے اللہ آج دے بعد یہ تیرے تے میرے درمیان حائل نہیں ہون گے۔ میرے رب فرماتے نے فسخرنا لہ الریح، پھر اسی اونا دے بدلے دے اندر سلیمان پیغمبر نو ہواواں دے دیتیاں، ہواواں دے ہوتے بھی سلیمان نبی دا حکم چلا دیتا کہ ہواواں سلیمان پیغمبر دے حکم دے نال چل دیاں نے، سلیمان نبی دا تخت اٹھا دیاں نے، سلیمان پیغمبر دا لشکر اٹھا دیاں نے، اور گھوڑے
ایک مہینے دے اندر جنہ سفر طے کرتے سن وہ ہواواں صبح صبح دے ویلے ہی انہاں سفر طے کر دیتی ہے۔ فرمایا سلیمان پیغمبر نو کدوں ملیا؟ جدو انہاں دے کول جڑی بھول ہو گئی سی انہوں نے ترک کر کے تے فوراً رب ول رجوع کیتا۔ اللہ اکبر، میرے رب دا فیصلہ ہے۔ فرمایا من ترک للہ شیئا عوضہ اللہ خیرا من، جڑا رب دے واسطے گناہ چھڑ دیندا ہے اللہ ان دے تو بہتر انہوں عطا فرما دیندے نے۔ آئی آج تہیہ کیجئے، شرک زندگی دے اندر تے چھوڑ دیجئے، بدعت زندگی دے اندر تو چھوڑ دیجئے، جھوٹ زندگی دے اندر تے چھوڑ دیجئے، بے نماز بندہ تو نمازی بندہ ہے، قرآن دی تلاوت نہیں ہے تو تلاوت لے آئیے، کسی دا حق دبایا تے ادا کر دیجئے، اللہ کریم ان دے نالوں بہتر عطا فرما دیں گے۔ میرے اللہ تو دعا ہے کہ اللہ پاک ساڈا سننا سنانا جمع ہونا قبول فرمائے، آمین وما علیہ الا البلاغ۔